لائیے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بسم الله الرحمن الرحيم ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون وقال سبحانه وتعالى الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم فألقوا السلم ما كنا نعمل من سوء بلى إن الله عليم بما كنتم تعملون فادخلوا أبواب جهنم خالدين فيها فلبئس مثوى المتكبرين أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللہ رحیم و کریم کی حمد و ثنا جناب رسول رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکات پہ درود و سلام لا انتہا، جناب آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدس کے بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کے مقدس صحابہ کی مقدس جماعت پر بھی اللہ کی کروڑوں رحمتیں نازل ہوں۔ محترم اے ادھر اندر ایتھے بیٹھ، انہوں چھاڑ دے، اس بچے نے چھوڑ دے، ایتھے بیٹھ، باہر نہیں جانا، ہلنا نہیں ہونے تو۔ محترم، موت اور موت کے بعد آنے والے
تمام مراحل بہت کٹھن نے کہ انتہائی خوفناک نے۔ اس واسطے سچا مومن جدوں بھی موت تے قبر دا تصور اپنے ذہن دے اندر لے کے آندا ہے تے او دے رونگٹے کھڑے ہو جاندے نے، او خوف دے نال کم اٹھدا ہے۔ یہ مثال اس طرح ہے جیسے کسی انسان نو بڑے خطرے والا سفر کرنا پہ جائے تو کئی دن پہلے ہی پریشان رہندا ہے تے سوچ بچار کرتا ہے کہ میں کس طرح منزل تے پہنچاں گا۔ بالکل اسی طرح آخرت دا سفر ہے جدا آغاز موت دے نال ہے، اور انسان دی پہلی منزل تنگو تاریک قبر دی شکل دے اندر ایک کوٹھڑی ہے جدے اندر اپنے دوست حباب چھڑ کے آ جان گے، بلکہ تساں ویکھیا ہوئے گا کہ اپنے پرا اپنے رشتہ دار اپنے دوست تے احباب کہتے ہیں یار ایتھے بھی مٹی دی لپ پا دے، ایتھے بھی مٹی دی لپ پا دے، اے بھی سوراخ بند کر دے تے اے بھی سوراخ بند کر دے۔ کوئی بندہ نال جان واسطے تیار نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے ان القبر اول منزل من منازل الاخرہ، قبر آخرت دیاں منزلاں دے وچوں پہلی منزل ہے۔ اگر بندہ اے دے وچ کامیاب ہو گیا تے دوجیاں منزلاں اللہ آسان فرما دے گا۔ انسان دنیا دیاں لذتاں تے شہوتاں دے اندر اس قدر غرق ہو چکے ہیں کہ اس دے کول وقت ہی نہیں کہ اے دے متعلق بھی سوچے، اور دنیا دی خواہشات دی ایڈی لمبی فہرست ہے ساڈے ہر بندے دے کول، انہیں کدی اس سبق نو پڑھیا ہی نہیں، اور او دی فہرست دے اندر اے دا خانہ ہی کوئی نہیں کہ موت بھی ایک اٹل حقیقت ہے۔ میریاں خواہشاں تے ہو جے پوریاں ہونیاں نے کہ نہیں ہونیاں، لیکن ایک ایسی اٹل حقیقت ہے کہ پوری ہو کے رہے گی۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے، کہندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا لا یزال قلب الکبیر شابا فی الثنتین، لا یزال قلب الکبیر، فرمایا بندہ بڑھا ہو جاندہ ہے، فرمایا لا یزال قلب الکبیر شابا فی الثنتین، فرمایا دیاں دو چیزاں جوان ہی رہندیاں نے، ادھروں بڑھا ہوتا جاندہ ہے، ادھروں دو چیزاں جوان ہوندیاں جاندیاں نے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کیڑی کیڑی ہے؟ فرمایا حب المال، ایک مال دی محبت ہو دی جوان ہوندی چلی جاندی ہے، وہ اندہ اے بھی میں کر لواں، اے بھی میں کر لواں، اے بھی میں کر لواں۔
حب المال مال دی محبت بڑھتی چلی جاندی ہے وطول العمر فرمایا جویں جویں مال دی محبت بڑھتی چلی جاندی ہے ایویں او دی عمر دی طوالت دی طلب بھی بڑھتی چلی جاندی ہے کہ میری عمر بھی بڑھتی چلی جائے میرا مال بھی بڑھتا چلا جائے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماتے نے فرمایا او بندیا دنیا دے وچ اس طرح زندگی گزار اذا امسیت فلا تنتظر الصباح فرمایا رات ویکھ لیا تے فرمایا دن دا انتظار نہ کریں فرمایا جے دن ویکھ لیا تے رات دا انتظار نہ کریں فرمایا تو تے غافل اس موت دے کولوں تیرا اللہ بھی غافل نہیں تے جدی ڈیوٹی لگی ہوئی ہو فرشتہ بھی غافل نہیں اذا امسیت فلا تنتظر المساء فرمایا جس فلا تنتظر الصباح فرمایا جس وقت تو رات دیکھ لیں تے فرمایا دن کا انتظار نہ کریں اللہ یتوفی الانفس حین منامها والتي لم تمت في منامها فرمایا اللہ یتوفی الانفس فرمایا بندہ سوں تے جاندا ہے اللہ جاندا ہے کہ اینے سدیاں اٹھنا کہ نہیں اٹھنا بندے آندے نے سدیا تے خیری میری سی کھا پی کے ستا ہے بیماری بھی اینو کوئی نہیں سی سویرے اساں ویکھیا ہونے اٹھ کھلوندا ہے ابا جی اندر گئے بھائی جان اندر گئے ایدی بیوی اندر گئی جا کے آوازاں دیندی رہی فلانیاں اٹھ جا فرمایا اٹھن دا وقت تے دا ہن ختم ہو گیا ہے اے تے اس دن نہیں اٹھے گا جس دن دوسرا نفخہ پھونکیا جائے گا تے قبراں دے وچوں بندیاں نوں اٹھایا جائے گا فرمایا اللہ چاہے گا تے سدیا صبح اٹھے گا اللہ نہیں چاہے گا تے سدیا صبح نہیں اٹھے گا فرمایا اللہ چاہے گا تے اگوں سون واسطے نو رات نصیب ہوئے گی اللہ چاہے گا تے اے دی جناب رات قبر دے اندر ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے اذا امسیت فلا تنتظر الصباح فرمایا واذا اصبحت فلا تنتظر المساء فرمایا یاد رکھ جڑے رات پہ جائے تے دن دا انتظار نہ کریں جے دن ویکھ لے تے رات دا انتظار نہ کریں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے وخذ من صحتک لمرضک اللہ اکبر فرمایا صحت دی حالت دے اندر اینی نیکی کر لیں خود من صحتک لمرضک جے تم بیمار ہوئے تے نیکی تیری بیماری دے حالت دے اندر بھی تیری کفایت کر لے ومن حیاتک لموتک تے فرمایا زندگی دے اندر اینیاں نیکیاں کما لیں فرمایا جڑیاں قبر دے اندر تیریاں اچھیاں ساتھی بن جان نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کن فی الدنیا کا انکا غریب فرمایا دنیا دے اندر ایویں گزارا کر جس طرح ایک پردیسی تے مسافر گزارا کردا ہے کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل فرمایا یا انج دا گزارا کر جویں ایک مسافر سفر دی حالت دے اندر کدھر ٹھکانا نہیں کردا سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے تے گزارا کی کنکار فرمایا یا بنا آدم اے آدم دی اولاد اعمل کأنک تر اللہ لیکن انج کریں جکن تیرا رب تینوں ویکھدا پیا اعمل کأنک تر اللہ لیکن انج کریں جکن تیرا رب تینوں ویکھدا پیا تے نیکی رب واسطے کری دنیا واسطے نہ کری بعض لوگ نیکی تے کردے نے نیکی تے انہاں کول ہو جاندی ہے لیکن جگہ جگہ تے بندیاں نوں بدنام کرن گے فلانے وقت میں دی بیٹی دے کام آیا فلانے وقت میں دے بیٹے دے کام آیا فلانے وقت میں نوں دانے لے کے دتے فلانے وقت اینوں میں کپڑے لے کے دتے فلانے وقت دے میں فلانے کام آیا اج میرے اگے بول پیا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم
وسلم ارشاد فرماندے نے تے اللہ بھی ارشاد فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین، فرمایا او بندے جڑے اپنا مال خرچ کر کے پھر احسان جتلاندے نے او کی کردے نے اپنے نیکیاں نو برباد تے تباہ کر لیندے نے اور نیکی کر کے ظالماں لوکاں تے احسان نہ جتلائیں اونوں اللہ نے بھکھا بنایا تے تینوں مال دیتا ہے اے دے وچ تیرا کمال کوئی نہیں اونوں اللہ نے اگر تیرے دروازے تے کلیا تے اللہ تینوں بھی او دے دروازے تے کلن تے قادر ہے۔ میں اکثر جمعے دے اندر بیان کرتا رہنا کہ ایک آدمی اپنے بہت بڑے محل دے اندر بیٹھا ہے اور جناب اپنی بیوی نو لے کے بیٹھا ہے، خوبصورت بیوی ہے، مال و دولت بھی موجود ہے، سب کچھ موجود ہے، گرمیاں دے دن نے ٹھنڈے ٹھار کمرے دے اندر بیٹھا ہے، ایک سوالی آ کے سوال کرتا ہے، سوال جس وقت کرتا ہے تے دا مزاج بگڑ جاتا ہے، اے او جناب او دے نال سختی دے نال پیش ہوندا ہے، او دے دل دے اندروں بد دعا نکل جاندی ہے، نہیں دینا تے نہ دے لیکن اپنا رویہ درست اختیار کر، نہیں دینا تے نہ دے، فرمایا بد دعا نکل گئی، بد دعا جس وقت نکل گئی بد دعا اللہ دے عرش تے پہنچ گئی، اللہ دے عرش تے جس وقت پہنچی تے اللہ تعالیٰ نے اے دے مال نو کٹانا شروع کر دیتا تے او دا مال ودھانا شروع کر دیتا تے اللہ دی مرضی ہے نا، جیڑا چشمہ چاہے جاری کر دے، جیڑے چشمے نو چاہے خشک کر دے، چشمیاں دا مالک کون ہے؟ اللہ مالک ہے، تے رزق دین والا بھی کون ہے؟ اللہ رزق دین والا ہے، چاہے تے تیرے رزق دے اندر برکت کر دے، چاہے تے او دے رزق دے اندر برکت کر دے، چاہے تے او نو مالدار بنا دے، چاہے تے او نو مالدار بنا دے، کیوں رزق دے دروازے دا آسمانہ تو رزق دے دروازے کھولن والا کون ہے؟ اللہ کھولن والا رزق دے دروازے، اس واسطے یاد رکھی اس بندے نے جس وقت سختی کی دے اندروں بد دعا نکلی، بد دعا جس وقت نے دیتی تے او دا مال کٹنا شروع ہو گیا تے اے دا مال ودنا شروع ہو گیا، ایک وقت آیا اے دیئے بی بی اے نو چھڑ کے چلی جاندی ہے، طلاق لے کے چلی جاندی ہے، وہ جا کے اس گداگر نو جڑا کدی گداگر سی اج اللہ نے انہوں خزانیاں دا مالک بنا دیتا ہے، او دے نال جا کے شادی کر لیندی ہے، انہوں یہ پتہ نہیں کہ وہ گداگر ہے تے اس گداگر نو یہ پتہ نہیں کہ وہ بی بی ہے جڑی محلہ دے اندر رہن والی سی، خیر انہاں دی شادی جس وقت ہو گئی تے ایک دن او مالدار بندہ، او بڑے خزانیاں والا بندہ، او بڑی دولت والا بندہ، او بڑیاں عزتاں والا بندہ ایک دن منگدا منگدا تے گدا کردہ اللہ چاہے تے شاہ نو گداگر بنا دے، اللہ چاہے تے گداگرانو شاہ بنا دے، وہ اپنیاں مرضیاں دا آپ کلا ہی مالک تے مختار ہے، ایک دن نے منگدا جناب او دے دروازے تے پہنچ گیا، جا کے آواز دیتی کہ اللہ واسطے کوئی ہے دینے والا، اس بی بی نے آواز سنیا تے زارو قطار رون لگ پئی، او دا خامن پوچھتا ہے بی بی گل کی ہے رون کیوں لگ پئی ہے؟ آندھی ہے مینوں انج لگ دائے او بندہ ہے جیڑا کدی بڑا مال والا سی، گڑا بڑیاں دولتاں والا سی، خزانیاں دا مالک سی، میں کدی ایدی بی بی ہوندی سا، فرمایا ذرا میں جا کے ویکھاں تے سی، ویکھیا تے روندی تے کرلاندی واپس آ گئی، کہن لگی انجے ہی ایک دن دوپہر دے ویلے میں تیو بیٹھے ہوئے سا، ایک گداگر گدا کرن واسطے آیا، انہیں سختی ورتی، سختی جس وقت ورتی انہیں دیتا کچھ نہ، او دے بعد اے دے دن مندے آن لگ پے، ہوندیاں اے پانی دے پیالے تمہیں مجبور ہو گیا۔ اللہ اکبر، یاد رکھی ایسا عمل کر جڑا عمل اللہ دی رضا واسطے ہوئے، فرمایا اے او بندہ ہے جڑا بندہ کدی خزانیاں دا مالک سی، یاد رکھ ہے تے دے دے، تامن کر سکنے تے کر دے، نیکی کر سکنے تے کر دے، بھلا کر سکنے تے کر دے، نہیں کر سکتا تے فرمایا خاموشی اختیار کر لے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے یا ابن آدم اعمل کأنک تری اللہ، اے آدم دے پترا کوئی اب ایسا عمل کری، ایسا خلوص والا عمل کری، نیکی والا عمل کری، کأنک تری اللہ، گویا کہ تیرا رب تینوں ویندا ہے پیا، تے اللہ ویندا نہیں پیا، تو نیت کریں تامی ویندا ہے،
تے نیت نہ کرے تب ہی بہندا ہے کہ انک تر اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے وعد نفسک مع الموتى تے روز اپنے آپ نہ مردیاں وچ گنیا کر، جوندیاں وچ نہ گنیا کر۔ وعد نفسک مع الموتى اپنے آپ نو مریاں وچ گنیا کر۔ وعد نفسک مع الموتى کوئی پتہ نہیں تو غافل ہے جدی ڈیوٹی لگی ہوئی ہے روح قبض کرنے تے او تیری میری روح قبض کرنے تو ہرگز غافل نہیں، تے اللہ بھی غافل نہیں، جن نے ڈیوٹی لائی ہوئی ہے وہ بھی غافل نہیں، جدی ڈیوٹی لگی ہوئی ہے وہ بھی، تے جیڑی جماعت او دے نال آوے گی، جڑا آوے گا روح قبض کرن واسطے کلا نہیں آوے گا، او دے نال ایک جماعت آوے گی، جماعت بھی غافل نہیں، جماعت بھی تیار ہے، ڈیوٹی کرن والا بھی تیار ہے، بھیجن والا بھی جناب دیکھ رہا ہے کہ ذرہ برابر میری نافرمانی نہیں ہے کر سکدے، وہ اللہ دی لا یعصون اللہ، فرشتے ذرہ برابر بھی اللہ دی نافرمانی نہیں کر دے، ما امرہم ویفعلون ما یؤمرون، اللہ جیڑا انہاں نو حکم دیندا ایک لحظے دے اندر وہ پورا کر گزر دے نے۔ او نہیں غافل، میں غافل ہاں، تو غافل ہے، تو تکبر وچ ہے، تو بھلیا ہویا ہے، اللہ بھلیا ہویا کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ارشاد فرماندے نے، فرمایا بعد نفسک مع الموتى، وہ اپنے آپ نو مردیاں وچ گڑیا کر۔ تے تیسری بات کی فرمائی وَإِيَّاكَ وَدَعْوَةَ الْمَظْلُومِ، تے مظلوم دی ہاں کولوں بچیا کر۔ کدی ہاں کولوں؟ مظلوم دی ہاں کولوں بچیا کر۔ ایتھے فرعونیت دی زندگی بسر کرن والے لوگ مال دے نشے دے اندر غرق اور دنیا دے جاہو جلال دے اندر غرق، وہ سمجھ دے رہے کہ شاید دنیا دی اور وقت دی رفتار دے سی مالکاں، نہ وقت دی رفتار دا مالک بھی میرا اللہ ہے، وقت دی رفتار دا مالک بھی میرا اللہ ہے۔ ایک ہی سمجھتے ہیں اسی مالکاں، تے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے وَإِيَّاكَ وَدَعْوَةَ الْمَظْلُومِ، فرمایا مظلوم دی بد دعا کولوں بچی، مظلوم دی ہاں کولوں بچی، مظلوم دی بد دعا تے اللہ دے عرش دے درمیان کوئی پردہ کوئی نہیں جے۔ وَإِيَّاكَ وَدَعْوَةَ الْمَظْلُومِ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے بعض لوکاں نو ان دی جوانی دھوکھا دے جاندی، وہ سمجھتے نے یہ بڑی عمر پئی ہے، یہ تے اسی جوان ہوئے ہیں، اساں ویکھیا جواناں دے جنازے بھی اٹھ دے ویکھے نے، باپ روندے ویکھے نے، تے آندے کی نے، آندے نے وقت تے مرن دا ساڈا سی، تو کیویں مر گیا ہے، اتوں جان دا وقت تے ساڈا سی، تیرا وقت تے نہیں سی، تو کیویں مر گیا ہے، تینوں تے نہیں سی مرنا چاہیے، مینوں مرنا چاہیے تھی۔ او بابا اینا فیصلیاں دا کرن والا تو تے میں نہیں، آسمان والا ہے، او دا فیصلہ انجے سی، اے دا جنازہ تیرے کندیاں دے اتے جائے، تیرے جوان پتر دا جنازہ تیرے منڈیاں دے اتے اٹھایا جائے، بابا تو ویکھدا رہ جائے، مالک تے مختار میں ماں، فیصلہ کرنے والا میں ماں، عمرہ لکھنے والا میں ماں، میں دی عمر دی ماں دے پیٹ دے اندر لکھ دیتی سی، اینے سا دنیا دے اتے لے گا، اس تو بعد ایک سا بھی لے سکدا نہیں۔ فرمایا جواناں دے جنازے اٹھ دے ویکھے، ایک بچہ مانگ دیا مدتاں بیت گئیاں، مالک نے بچہ تے دیتا ہے، دنیا تے آیا ہے، بڑے خوش ہوئے نے، تے بعض لوگاں نو اللہ بچہ دیندا ہے وہ اللہ دے شکریہ ادا کر دے نے، تے بعض لوگاں نو اللہ بچہ دیندا ہے وہ خسرے نچاندے نے، کنجر نچاندے نے، مراسی نچاندے نے، ٹول مرواندے نے، برادریاں اکٹھیاں کردے نے، تے انہاں نوں بلا کے خوشی مناندے نے۔ میرے تیرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بچہ پیدا ہویا ہے، لڑکا پیدا ہویا ہے، لڑکی پیدا ہوئی ہے، وہ دی خوشی منان دا طریقہ دس دیتا ہے، خوشی منان دا طریقہ
دس دیتا ہے۔ فرمایا مسلمان تینوں اللہ نے پتر دیتا ہے، تینوں اللہ نے دھی دیتی ہے، تینوں اللہ نے صاحب اولاد کیتا ہے، خوشی منان دا طریقہ کی ہے؟ فرمایا 7ویں دن دی پہلا چانڈ لوا دے، فرمایا پھر دے 7ویں دن ختنے کرا دے، پھر 7ویں دن ایدا نام رکھ دے، تے 7ویں دن فرمایا عقیقہ کر دے۔ کی کر؟ کھانا بنا، اپنی برادری نو بلا، بہنا بھراواں نو بلا، ہمسایاں نو بلا۔ کھانا نہیں بنانا تے سارے نو پاویں 3 بوٹیاں ہوندیاں نے سارے دے گھر کل دے۔ فرمایا خوشی منان دا طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دس دیتا۔ تو خوشی کی کن منانا ہے، 4 پیسے کی تینوں لب گئے نے، کنجر تو نچانا ہے، جناب خواجہ سرا تو نچانا ہے، ڈھول تو مروانا ہے، تے کہنا کی ہے؟ کہنا اللہ نے مینوں پتر دیتا ہے۔ مولوی صاحب تسی خوشی بھی منان نہیں دیندے، مولوی تینوں خوشی تو منا نہیں کردا، مولوی تینوں یہ آندا ہے خوشیاں انج منا جکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب سیدنا حسن پیدا ہوئے تے خوشی منائی، جناب سیدنا حسین پیدا ہوئے تے خوشی منائی۔ خوشی انج منا جکن پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے خوشیاں منائیاں نے۔ اپنی مرضیاں نہ کری، اپنی مرضیاں کرے گا تے پھڑیا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے رہے کئیاں لوکاں نوں جناب انہاں دیاں جوانیاں دھوکھا دے جاندیاں نے، انہاں دا جاہو جلال دھوکھا دے جاندا ہے۔ وہ کی آندے اسی تے جناب باہر جا کے علاج کرا لیں گے، کتھے علاج کرا لیں گے؟ باہر جا کے علاج کرا لیں گے، پیسہ ساڈے کول وافر ہے۔ اللہ چاہے نہ چاہے تینوں جہاد دی سیڑھی تے پیر بھی نہ رکھن دے، اللہ چاہے نہ چاہے تینوں منزل تے کدی بھی نہ پہنچن دے، اللہ نہ چاہے کدی بھی تینوں دوسرا ساہ نہ لین دے، تم باہر جا کے ککن علاج کرا لے گا۔ ساریاں چیزاں دا مالک میرا اللہ ہے، موت دا مالک بھی میرا اللہ ہے، زندگی دا مالک بھی میرا اللہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا اپنے آپ کو ہمیشہ مردیاں دے اندر شامل رکھ کہ میں میت ہاں، کسی وقت بھی میرا جنازہ اٹھ جائے گا۔ تو بڑی مزے دی گل ہے، سانوں تے جنازہ چکن دی بھی جاچ نہیں، جنازہ لے کے ٹرن دی بھی جاچ نہیں۔ جنہوں کدی پوچھئے نا کلمہ سنا دیتے انہوں آمدہ نہ ہوئے، وہ بھی ہوتے آگا کلمہ شہادت، حالانکہ کدھرے ہے نہیں کہ میت دے نال نال کلمہ پڑھ دے چلے جاؤ، ہے ہی نہیں، دسیا کتھے کلمہ پڑھنا ہے۔ اچھا میت نو قبر تے لان گے تے تامی با جماعت کہیں گے کلمہ شہادت، اوتے بھی نہیں کہنا، اوتے کی کہنا ہے بسم اللہ، کی کہنا ہے وَعَلَىٰ مِلَّةِ رَسُولِ اللَّهِ، اللہ تیرے نام دے نال محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ملت دے اتے نو تیری سپرد کرنے آ۔ سانو تے آؤندا ہی نہیں اوتھے آکھنا کی ہے، جتھے آکھنا ہے اوتھے آندے نہیں، جتھے آکھنا ہے اوتھے آندے نہیں، جتھے نہیں آکھنا اوتھے آنے آ۔ سانو تے نہیں پتا قبرستان دے اندر میت نو قبر دے اندر اتارنا کہ کنے پکھی پرنے رکھ دیں نا 4 روپے دے چکے وچ رکھ دیں دے، حالانکہ میت نو پیران لوں داخل کرنا چاہیے ہے، میت نو پیران لوں داخل کرنا چاہیے قبر دے اندر۔ اوتے مولوی بھی کھڑا ہے ڈردا بولدا نہیں، یا انہوں پتہ ہی نہیں بیچارے نو، جس دا قبر دے اتے مٹی پہ گئی تے کہندے اذان دیو جی، اور بدبخت اذان دا مقام تے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے بیان کر دیتا ہے۔ اذان تے دیتی جائے گی یا بچہ پیدا ہوئے گا او دے ایک کان دے اندر تے دوجے کان دے اندر تکبیر آکھی جائے گی یا اذان دیتی جائے گی۔ جس مساجد دے اندر یا جنگل دے اندر کسے بندے نے نماز پڑھنی ہے تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اوتھے اذان کہنی ہے، اور ظالمہ تو قبرہ دے اتے اذانہ کہنیاں شروع کر دیتی آنے۔
قبر اذان دا مقام نہیں، تے جس منع کیتا جائے پھر ضداں کرنا ہے، پھر حجتاں کرنا ہے، پھر آنا ہے نہیں جی نہیں توانوں کی پتا وے اذان تے دتی گئی ہے برکت واسطے، اور تینوں پتہ لگا ہے تو محمد رسول اللہ نو پتہ نہیں سی لگا، جڑے ساری دنیا تو زیادہ انسانیت دے واسطے ہمدردی رکھنے والے تے شفقت تے محبت رکھنے والے، ساری انسانیت دے نال پیار کرنے والے، انہاں نوں پتہ نہیں لگا تے تینوں پتہ لگ گیا ہے۔ قبراں دے اوتے اذاناں دین والیا یاد رکھ دن قیامت دے پھڑیا جائے گا، کیوں؟ اس واسطے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نہیں، ابو بکر صدیق دا طریقہ نہیں، عمر فاروق دا طریقہ نہیں، عثمان غنی دا طریقہ نہیں، علی المرتضیٰ دا طریقہ نہیں، حسن و حسین دا طریقہ نہیں، طلحہ و زبیر دا طریقہ نہیں، ابو ہریرہ دا طریقہ نہیں، جناب مقدار دا طریقہ نہیں، صحابہ دی 1,24,000 جماعت دا طریقہ نہیں۔ ایک کہندہ قبر تے جان دیتے ہیں شاید جان چھوٹ جائے گی، اور 70 سال تیری عمر ہو گئی تینوں سجدہ کرنا تے نصیب نہیں ہویا، سجدہ کرنا اذان دی آواز ہن کنوں نہیں جاندی، ہن کو بندہ کبے نا ربو نہ کوئی ایسی گہری نیند سو گیا ہوئے نہ پتہ لگے، ورنہ کو کبے نا جی ہن پتہ نہیں تے جھوٹ بول رہا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے من ترک الصلاۃ متعمدا فقد کفر، من ترک الصلاۃ متعمدا فقد کفر، اور جن نے جان بوجھ کے ایک نماز چھڑ دیتی ہے فرمایا وہ کافر ہے۔ من ترک الصلاۃ، ہر کار دے اندر بے نماز موجود نے، ہر کار دے اندر عورتاں بے نماز نے، مرد بے نماز نے، بچے بے نماز نے، بچیاں بے نماز نے، اور تواڈے اوتے رب دیاں برکتاں تے رحمتاں کتھوں نازل ہون؟ کیڑا کار ہے؟ اور کسے مولوی دا کار نہیں بچیا، کسے پیر دا کار نہیں بچیا، کسے تاجر دا کار نہیں بچیا، کسے ٹیچر دا کار نہیں بچیا، لوگ نمازاں پڑھ دے نہیں، آواز ہوندی ہے کہ تو مدینے پاک تو اور بے نمازاں تو کافر ہے۔ من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جان بوجھ کے جن نے ایک نماز چھڑ دیتی ہے اسلام دے نال دا کوئی تعلق نہیں، تو ہن اودی قبر دے اوتے کھڑا ہو کے اذاناں کہہ لے، اودی قبر تے کھڑا ہو کے تکبیراں پڑھ لے، اودی قبر تے بیٹھ کے قرآن پڑھ لے، جدھر قرآن پڑھے گا آواز آئے گی اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، آواز آئے گی، اور نماز پڑھ جا کے کنہ نال؟ جماعت والے نال۔ کنہ نال؟ جماعت تو مراد کو اور جماعت نہ سمجھ لیا جائے، یعنی با جماعت نماز پڑھ کی کر با جماعت۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ، اوتھے قبرستان تیری قبر تے بہ کے پڑھے گا وَأَقِيمُوا الصَّلَاةَ، تو دے کدی چکھی بھی نہیں سی، پڑھنی تے دور دی گل ہے نا، تو کدی ویکھی بھی نہیں سی، کدی مسیتی پیر پایا ہی نہیں سی، اور تیری جان تے کوڑیاں کو نہ چھٹی، تو رب دا دروازہ چھڑ گئے، رب دا کار چھڑ گئے، کدھرے گاواں پوجن ٹر گئے ہو، کدھرے گھوڑے پوجن ٹر گئے ہو، تو تے رب نو رب ہی نہیں منیا، رب نو رب ہی نہیں سمجھیا، تیرا تے رب نال تعلق ہی کوئی نہیں۔ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ارشاد فرماندے نے اے بنو عبد مناف، اے بنو عباس، اے سقیہ پپھی محمد رسول اللہ دی صلی اللہ، اے سقیہ پپھی محمد رسول اللہ دی صلی اللہ، اے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور دنیا دا کوئی مال چاہیے تے گل کر لو، دنیا دا کوئی مال چاہیے تے فرمایا عمل کر لینا، کی کرنا؟ اے اپنی برادری نو نبی پاک صلی اللہ علیہ وسلم کہہ رہے نے،
وانذر عشیرتک الاقربین۔ اے اپنی برادری نو کہہ رہے نے، او بنو عبد مناف، او بنو عباس، او میرے چچا دے او پترو، او میری پھپھی، او میری بیٹی محمد الرسول اللہ دی لختے جگر۔ فرمایا سن لو، دنیا تے کچھ چاہیے تے سوال کر لو۔ فرمایا ورنہ تانوں عمل کرنا پے گا، ورنہ تانوں عمل۔ اوے جنہاں نو تسا مشکل کشا بنا لیا، سیدہ فاطمہ الزہرا نو رضی اللہ تعالی عنہا نو، اور نواسے کی حکم ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا حکم ہے وے۔ فرمایا عمل کر لینا، اور تساں انہاں نو مشکل کشا بنا لیا، حاجت روا بنا لیا، تساں یا علی مدد دے نعرے مارنے شروع کر دیتے، آسمان تو آواز آوے گی تیرے جڑے مشکل کشا سن اجو نال منہ کر۔ حدیث دے اندر ہوندا ہے جناب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے اللہ کہیں گے این الجبابرہ، این الجبابرہ، کتھے نے ہو، کتھے نے ہو، کہاں ہے وہ؟ اللہ کون؟ فرمایا جڑے بڑے بڑے دعوے کرنے والے سن، این الجبابرہ، کتھے نے ہو؟ این الملوک، کتھے نے ہو بڑے بڑے بادشاہی دے دعوے کرنے والے؟ این المتکبرون، کتھے نے ہو بڑے بڑے تکبر کرنے والے؟ لیاؤ انہوں میرے سامنے۔ فرمایا آج دے دن میں کلہ ہی مالک ہاں، پہلا بھی میں کلہ ہی مالک ساں، آج بھی میں کلہ ہی مالک ہاں۔ پہلے بھی فیصلے اندہ اختیار میرے کول سی، آج بھی فیصلے اندہ اختیار میرے کول ہے۔ تے فرمایا جنہاں نو تم بنائی بیٹھا ہے، کدی کسے تے کول تے کدی کسے دے کول، استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب۔ فرمایا کی جواب دے گا جس دن سارے ہی وسیلے ٹوٹ جان گے، سارے ہی وسیلے، جنہاں نو تم وسیلے بنائی کھلوتا ہے، جنہاں نو تم وسیلے پھڑی بیٹھا ہے، وَتَقَطَّعَتْ، قرآن پڑھ قرآن پڑھ قرآن پڑھ، تیری آنکھاں کھلن، وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابِ، اور جنہاں نو تم وسیلے بنائی بیٹھا ہے سارے وسیلے ٹوٹ جان گے، سارے وسیلے ٹوٹ جان گے، کدی اس قبر تے کدی اس شجر تے کسی اور حجر تے، کدی کدرے کدی کدرے، اور جنہیں وسیلے بنائے نہیں قرآن کہندا ہی وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابِ وَقَالَ الَّذِينَ اتَّبَعُوا لَوْ أَنَّ لَنَا كَرَّةً فَنَتَبَرَّأَ مِنْهُمْ كَمَا تَبَرَّؤُوا مِنَّا۔ تو جناب جڑے نیکوکار ہون گے نا، جنہوں نے پتہ بھی نہیں ہوئے گا کہ اے جناب سانو مشکل کشا کہندے رہے نے، وہ کہیں گے اللہ ساڈا تے قصور کوئی نہیں۔ کی کہیں گے؟ اللہ ساڈا تے قصور کوئی نہیں۔ وقال الذین اتبعوا لو ان لنا کرۃ فنتبرأ منہم کما تبرؤوا منا، ساڈا تے قصور کوئی نہیں۔ تے اے بھی کہیں گے اللہ اسی بھی اینا تم بیزار ہاں، جڑے ساڈے تم بیزار اسی اینا تم بیزار، تے ہون تو اڈا عذر کم نہیں آوے گا۔ کدی سوچتے صحیح گھوڑا افضل ہے کہ انسان؟ وہ سارے نہیں بول دے، کون افضل ہے؟ انسان افضل ہے۔
کون افضل ہے؟ انسان افضل ہے۔ آسمان تو آواز بھی آندی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، او جنوں تے انسانوں تانوں میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ کدے واسطے پیدا کیتا ہے؟ عبادت واسطے پیدا کیتا ہے۔ اور تو نظر ماننا جا کے تے کی نظر ماننا ہے؟ اے کوڑیا میں تیرے تے نظر ماننا، اگلے سال میں پٹاں گا، میری بیبے بھی پٹے گی، میرا پیو بھی پٹے گا، میرا سارا خاندان پٹے گا، اے تیری نظر ہے، نظر تے ظالمہ کا اور تے کر نظر ہے۔ کدی نظر پہ ماننا پٹن دی؟ کی نظر پہ من ہے جس پٹرن تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے؟ فرمایا دن قیامت دے نوحہ پڑھن والیاں، پٹن والیاں، کوٹن والیاں، فرمایا انہوں جہنم دا ایندھن بنایا جائے گا۔ اور ذرا اپنی منتاں تے ویکھ، تینوں پتہ ہی نہیں مینوں جواب کی دینا پوے گا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کدرے تیری جوانی تینوں دھوکھے دے اندر مبتلا نہ کر دے۔ اساں جواناں دے جنازے بھی اٹھدے ہوئے ویکھے نے، اساں جواناں دیاں قبراں بھی جناب بندیاں ہوئیاں ویکھیاں نے، اساں ماواں نوں روندیاں تے کرلاندیاں ہوئیاں بھی ویکھیا ہے۔ کدی کوئی نال نہیں ٹریا، کدی کوئی نال نہیں گیا۔ اپنے سجن بھی آندے نے ایتھے بھی مٹی پا دیو، ایتھے بھی مٹی پا دیو، ایتھے بھی مٹی پا دیو، اور پھول لے کے نال ٹریا انہیں، تم ہی سن لے پھول پان والیا، او تے عمل چنگے نہیں، تے تیرے عملان دے نال، چنگے عملان دے نال جناب اللہ دی رحمت دیاں بارشاں تیری قبر دے اندر ہو جان گیاں۔ نبی پاک پتہ ہی نہیں، خدا دی قسم قرآن پڑھو، قرآن پڑھو۔ اے مولوی آندہ قرآن نہ پڑھی، کیوں؟ آندہ گمراہ ہو جائیں گا۔ کیا بات، کہندہ گمراہ ہو جائیں گا، قرآن نہ پڑھی گمراہ ہو جائیں گا۔ قرآن پڑھتے نو پتہ لگے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے وجاءت سکرۃ الموت بالحق، وجاءت سکرۃ الموت بالحق، موت دیاں سختیاں۔ نبی پاک توجہ فرماؤ، توجہ ذرا میرے حال رکھو۔ 7 دن تو اپنے کام ہوندے نے، اللہ تواڈے کاماں وچ بھی برکت پائے جڑے جائز کام نے۔ اللہ تواڈے جائز کاماں وچ اللہ تواڈے تے میرے تے رحم فرمائے۔ اللہ اس پاکستان دی مظلوم عوام تے رحم فرما۔ اللہ ساڈے گھراں دے اندر جڑے کافر تے بے نماز نے، اللہ انہاں نوں بھی ہدایت نصیب فرما۔ برکتاں کتھوں آن جس ویلے ہر گھر دے اندر 3 بے نماز موجود نے، جنہ بے نماز نوں میں نہیں جی آکھیا، مطلب میرے دوالے ہو جاؤ، نبی پاک نے آکھیا۔ کنے آکھیا؟ کنے آکھیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ مینوں علامہ احسان علی دیر دی گل یاد ہے کہ ٹائم نہیں، وہ فرماندے ہوندے سن انہاں آندے ہوندے سن حضرت ابو بکر صدیق نو مسلے تے نبی پاک نے کھڑا کیتا ہے، تینوں بہتی تکلیف تے نبی پاک نال جھگڑا کر۔ دیکھو نا، علامہ احسان علی دیر رحمۃ اللہ علیہ آندے ہوندے سن وہ کدیاں دلیلاں، خدا دی قسم اسی ابو بکر صدیق نو خلیفہ اول بغیر دلیل تو ماننے ہیں۔ گل ختم۔ دلیل وہ منگے جنہوں شک کے سانو پاک کے جھگڑا کر رہے تھے نبی علیہ السلام نال کر جا کے، جنہوں انہوں مسلے تے کھلوایا ہے انہوں نال کر جھگڑا اوتھے جا۔ خیر فرمایا وجاءت سکرۃ الموت بالحق، وجاءت سکرۃ الموت۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے جس وقت موت دا آیا وقت تو سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ صلوات اللہ سلام اللہ علیہا، میں بیان شروع کرانگا پر اجے نہیں کرنے دی گود اطہر دے اندر نبی پاک دا سر اقدس ہے۔ گود
وہ کنی پاک گود ہوے گی جس گود دے اندر نبی علیہ السلام دا سر ہے، تے ایک وہ سر معمولی ہے، اے تے او سر ہے جس نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا سر اقدس اللہ دی بارگاہ وچ رکھن گے نا تے زاریاں کرن گے نا تے رون گے نا، آسمان تو عرش تو آواز آوے گی ارفع راسک یا محمد صلی اللہ، او میرے محبوبہ تسی سر چکو، منگو سال تو تا جو منگو گے میں دے دیاں گا، اے او سر ہے، اے او برکتاں والا ہے، او عزتاں والا، او عزتاں والا، او شرف و شرافت والا۔ فرمایا اے او سر ہے کدی گود دے اندر ہے، سیدہ عائشہ دی گود دے اندر ہے، کنہ دی گود دے اندر ہے، بولو ذرا سیدہ عائشہ دی گود دے اندر ہے۔ اسی بغیر دلیلوں اس گود نو بھی عزت والی گود تے برکت والی گود سمجھنے ہاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے جتے ہاتھ لگ گیا ہے اللہ نے ٹوٹیاں ہڈیاں جوڑ دیتیاں نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا لعاب دہن علی المرتضیٰ دیاں اکھاں دے وچ پہ گیا ہے، اکھاں دی بیماریاں اللہ نے دور کر دیتیاں نے، تے سراپا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سرے اطہر کنہ دی گود دے اندر ہے، سیدہ دی گود دے اندر ہے، گود بھی اللہ سر بھی اللہ، گود والی بھی اللہ سر والا بھی اللہ، جے مکیوں نکل دینے تے جناب غار دے اندر گود کی دی، بولو بولو ذرا گود کی دی، اسی کو کسی نے گالا بھی کر دے واپے پہ کرنے جنہیں گالا کڈن کے دا جواب ہونا دے نا، اسی تے گال کرے گے قرآن دی، جنہ دیا مقدنہ چے گالا نے گالا کڈن، اساں گال نہیں کرنی، اسی گل دی گل کرانگے۔ سفر کتوں چل شروع ہوا ہے، مکہ پاک تو سفر شروع ہوا ہے، راستے دے اندر منزل آ گئی ہے، منزل دے اندر رات پہ گئی ہے، دن آ گیا ہے، گود کی دیئے گود ابو بکر صدیق دیئے تے سر کنہ دے محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا ابو بکر ساری دنیا دے سانا دے بدلے محمد صلی اللہ علیہ وسلم نے چکا دیتے نے، ابو بکر تم کلا ایسا ہے جدے سانا دے بدلے میں محمد چکا نہیں سکے، اے اوتھے کو دے ابو بکر دی کتھے سفر دے اندر، سفر دے اندر توجہ فرماؤ، اوتھے کو دے کنہ دی صدیق اکبر دی، کنہ دی گو دے سارے بولو کنہ دی گو دے صدیق اکبر دی گو دے، ہون جنتاں والا سفر ہے تے صدیقہ کائنات دی گو دے، تے فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ارشاد فرماندے نے عائشہ موت بڑی سختیاں والی چیز ہے، موت بڑی ڈالی چیز ہے، موت بڑی سختیاں والی چیز ہے، سیدہ فرماندیاں نے پانی دا پیالہ کول پر کے رکھیا ہوا ہے، آپ اپنا دستے مبارک اور پانی دے اندر پہ گئے تے اپنے چہرہ انور دے اتے مل دے رہے ہیں تے آندے نے عائشہ موت بڑی سختیاں والی چیز ہے، کول بیٹھے انہوں پتہ نہیں لگدا، کول بیٹھے شرارتاں کر رہے ہوندے نے۔ میں کل نیٹ تے پہ ویکھدا تھا، تسی آندے تے مولوی بھی نیٹ ویکھدا ہے، مولوی کیوں نہ ویکھے، نیٹ میں پہ ویکھدا تھا، جائز ویکھنا چاہیے ناجائز نہیں، مطلب میرے فتوے تو دوجا ہی فتوا لے لو، تسی تے ماشاءاللہ ہونا قوم بڑی تیز ہے۔ بابا ایک بڈھا انہوں دو مڑے کٹ دینے پہ، دیکھو تسی موت نہیں نا یار، تے بابا آندا ہے ہرے بڑے فرما بردار ہو گئے نے، بڑے پرہیزگار ہو گئے نے، بڑے ولی اللہ ہو گئے، تے آندے نے بابا جی تساں تے مر جانا ہے، اسی مگروں لڑتے رہاں گے، اے کوٹھا ساڈے نہ کر دیو۔ بابا آندا ہے میرے پیر شہر گھٹ دے نے، تے بابا آندا ہے پتر چلو میں کر دینا، انہیں کر کی دینا، بابا جی کاغذ تیار نے تسی انگوٹھا لا دیو، بابا کی کردا ہے انگوٹھا، اور ظالمہ انتظار کر رہا ہے، اپنی جوانی دے کے تینوں جوان کیتا سی، اپنی جوانی دے کے کدی سوچتے صحیح نا، کدی غور تے کرنا، اپنی نیندر ضائع کر کے تیرے واسطے روزی دا انتظام کردا سی، آپ سکا گلا کھا کے تیرے واسطے کوشش کردا تینوں اچھا کھواوا،
آپ سستا پا کے کوشش کرتا سی تینوں اچھا پواواں آندا ابا جی تسی مر جاؤ گے، تسی مر جاؤ گے، تسی مر جاؤ گے، اسی لڑتے رہاں گے، ایتے ذرا دستخط تے کر جاؤ۔ ابا دستخط کر دیندا ہے، دیہڑے تھوڑے جے گزرتے نے، وہ جڑا بہتے پیر کٹدا سی انہیں پوٹلی پھڑی ہوئی ہے، پوٹلی پھڑ کے دروازہ کھول کے باہر سٹ کے آندا ابا میں تے تیرا ذمہ دار نہیں۔ تے ابا جہان لگے آندا ہے تم تے میرا ذمہ دار نہیں، پر اپنا خیال رکھی، پر اپنا تے یاد رکھ۔ ایک اور گل سن لے، ایک بندے نے نا کڈیا پیو نو تو وہ بسترا بھی باہر چھڈ دیتا، بسترا بھی باہر۔ وہ پتر سی 8-10 سال کا وہدا سی پیا، انہیں بسترا چک کے سنبھال چڑیا۔ ایک دن وہ نظر پئی اس بسترے تے، آندا میں تے باہر چھڈیا سی تو کیوں اندر رکھیا ہے؟ انہیں آکھیا ابا اس واسطے رکھیا ہے جس دن تینوں کڈاں گا تے بسترا بھی نال ہی دیاں گا، انج دا نہ گڈی کہ جڑا تینوں کل وڈنا اوکھا ہو جائے، انج دا گڈی کہ تینوں وڈنا سوکھا ہوئے تے تو سکھی وسے تے سکھی گزارے کرے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے موت دیاں بڑیاں سختیاں دے، موت دیاں بڑیاں سختیاں دے۔ تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندیاں نے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی موت دی حالت ویکھ کے مینوں ہن کسے تے تعجب ہی نہیں ہوندا تے میرا تیرا کی حال ہوئے گا۔ اللہ کو پناہ منگیے تے میں انشاءاللہ زندہ رہا تے خطبہ ایتھوں شروع کراں گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله